آجا کھول قرآن تے پڑھ کے دیکھ مصطفیٰ دی بات جئی بات کوئی نہیں جیڑی گزری صدیق دی نال سونے او غار والی اس رات جئی رات کوئی نہیں تے جیڑا دیوے قطار سوالیاں نو مولا علی ورگی سخی ذات کوئی نہیں نوکر روا ظہیر حضور دا میں تے مینوں چاہی دی ہور اوقات کوئی نہیں مینوں چاہی دی ہور اوقات کوئی نہیں